شی مار سرائیکی ثقافتی ڈیہیں ہر جہ تے منایا ویسے ای موقع اتے جھوک سرائیکی ملتان وچ رنگا رنگ پروگرام ہوسن چار مارچ سرائیکی مشاعرہ چار وجے ہوسی پنج مارچ سرائیکی موسیقی پروگرام ہوسی جہا جھوک سرائیکی دولت گیٹ ملتان چھ مارچ سرائیکی اجرک ریلی دربار بہاؤدین زکریا ملتانی تا ملتان پریس کلب ریلی دا رستہ گھنٹہ گھر چوک فوارا نواں شہر چھ مارچ سرائیکی ثقافتی ڈیہیں سرائیکی اجرک دا ڈیہیں وسیب دی خوشی دا ڈیہیں وسیب دی ثقافتی عید دا ڈیہیں وسیب دی سنیان دا ڈیہیں او سارے رلتے چھ مارچ منوں رلتے جھمرا کھیڈوں سارے وسیب کو چھ مارچ مبارک تھیوے این سال چھ مارچ سرائیکی اجرک ڈیہیں بھرپور طریقے نال پورے ملک وچ منیسو سلوک سرائیکی ساری جھوک سرائیکی